اج الحمدللہ جمعۃ المبارک دا دن ہے اور اللہ تعالیٰ دا کروڑا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے سانو سب نو اپنی پاک اور بلند بارگاہ دے اندر بیٹھن دا شرف عطا فرمایا۔ کریم رب تعالیٰ دی بارگاہ دعا کرنے اللہ تعالیٰ اج دے جمعۃ المبارک دے دن دے صدقے اللہ تعالیٰ سب دیاں جائز دلی دعاواں نو تمناواں نو شرف قبولیت عطا فرمائے۔ اللہ تعالیٰ پنج دن پاک دا صدقہ فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرمائے۔ احباب ذی وقار اج دا موضوع پنج تن پاک دی سخاوت جڑا کہ جنہوں موضوع سخن بنایا ہے۔ اللہ تعالیٰ سخیاں دا صدقہ جڑے تنگ دست نے اللہ تعالیٰ انہوں رزق دیاں فراوانیاں عطا فرماوے۔ میں قرآن پڑھنا ایک باری محبت نال سارے بولو سبحان اللہ، ایک باری پھر کہہ چھوڑو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے قرآن مقدس دے اندر اپنے حبیب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو جو حکم ارشاد فرمائے وہ قرآن دی صورت دے اندر اور اس تو بعد سرکار علیہ السلام دی سخاوت، مولا علی پاک دی سخاوت، سیدہ زہرا پاک دی سخاوت، مولا حسن و حسین دی سخاوت۔ ٹائم اپنے کو لے تھوڑا ہوں دے تے آپ انشاءاللہ کلوز کر کے تے کوشش کرانگے بھی ان دیا سخاوتنا تے ساری زندگی لگے رہی تے نہیں ہو سکتی آپ ایک باری آنکھوں سارے سبحان اللہ۔ حضرات ذرا توجہ کرو، رب العالمین دا قرآن طیب تے طاہر قرآن، ہدایت نور تے روشنی ونن والی کتاب، رب تعالیٰ دا قرآن فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ فرمایا سونیا کوئی بھی سوالی تواڈے بوئے اتے آ جاوے، کوئی بھی فقیر تواڈے بوئے اتے آ جاوے، کوئی بھی منگتا تواڈے بوئے اتے آ جاوے، فرمایا انہوں چڑکنا نہیں ہے، انہوں خالی واپس نہیں موڑنا، بلکہ اینا عطا کرنے، اینا عطا کرنے، اینا عطا کرنے، او دیاں نسلانوں ہی کسے بوئے تے جان دی لوڑ نہ پوے۔ حضرات رات توجہ کرے آجے، میرے آقا علیہ السلام صحابہ کے اندر جلوہ گر سن۔ ایک دن میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ تو انہوں پتہ ہے سب تو وڈا سخی کون ہے؟ حضرات رات توجہ کرے آجے، نبی دے غلام عرض کر دینے سونے اللہ بہتر جان دے، او دا رسول بہتر جان دے۔ رب تعالیٰ دے محبوب نے فرمایا سب تو بڑا سخی اور رب تعالیٰ ہے جڑا سارے جہاناں نو رزق عطا کرنے والا ہے، جڑا ساری کائنات نو پالن والا ہے، جڑا ساری کائنات نو رزق دین والا ہے۔ فرمایا اس تو بعد کائنات میں کوئی سخی ہے وہ تو آڈے نبی محمد دی ذات ہے۔ حضرات رات توجہ کرے آجے، مدینے دے ماہی نے ارشاد فرمایا انا قاسمو واللہ یوتی، میں تقسیم کرنا میرا رب میں نو عطا کردہ ہے۔ نبی دے صحابہ کہندے نے ٹھنڈی ہوا بھی تھوڑی چل دیئے، نبی دی سخاوت اس تو بھی زیادہ سی، میرے آقا دی سخاوت اس تو بھی زیادہ۔ صبح تو لے کے شام تک کوئی کچھ بھی لین آیا ہے مدینے دے تاجدار عطا کیتا ہے، کوئی دنیا لین آیا دنیا عطا کیتی، کوئی دین لین آیا دین عطا کیتا ہے، کوئی آخرت انعام لین آیا ہے، مدینے دے تاجدار نے آخرت انعام دے چھڑے نے۔ حضرات رات توجہ کرے آجے، اے نبی دا او بوئے منگتے تے منگتے رہ گئے، جس بوئے دے گدا کائنات بادشاہی نے۔
حضرات بلکہ میں کہاں گا منگتا تو ہے منگتا کوئی شاہوں سے دکھا دو منگتا تو ہے منگتا کوئی شاہوں سے دکھا دو جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو. حضرات توجہ کرے آج کوئی جو بھی منگن آیا سائیاں عطا کر چھڑے. حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ لڑن واسطے گئے سن سائیاں کر لیا. تھوڑی آواز کم سائیاں جہاد واسطے کر لیا گئے تے آنکھ دا ڈیلا باہر آ گیا تلی اتے رکھیا تے حضور دی بارگاہ سے. ان ڈاکٹر کہندے نے جناب اے دے کار آمد کوئی نہیں تے پتھر دا پا دے مانگے. نبی دا غلام سامنے آیا سونیا آنکھ نکل گئی تو اڈے حکم تے اللہ رسول دے واسطے لڑن واسطے گیا سا. فرمایا دس کی چاہی دے دس سونیا چاہی دا کہ یہ میری آنکھ صحیح کرو. فرمایا دس آنکھ لینی ہے کہ جنت لینی ہے. اور نبی دا غلام کہنے لگا حضور اپنے ورگا بیلی ہوندا انہیں کہنا چلو آنکھ نال تے کام چل جاوے گا تے جنت لے لینے ہیں. لیکن حضرت قتادہ کہنے لگے سونیا آنکھ منگیے تے آنکھیں لینی ہے. سائیاں فرمایا پھر بھی دس آنکھ لینی ہے کہ جنت لینی ہے. انہیں انہوں نے پتہ سی یہ تے کریم نے مہربان نے کہ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیا آنکھ میرے منگن تے عطا فرما دے وہ تے جنت آپ دی مرضی نالی عطا فرما دے. حضرت قتادہ دی آنکھ تے لوایا لواب مبارک تے اوتھے آنکھ فٹ کر دیتی. کہ حضرت قتادہ نو کسے پوچھا بھی جنت لے لیندے آنکھ کی کرنی سی. آکھیا آنکھ نہ ہوئے تے یار سامنے ہوئے تے دید کرن دا مزہ ہی نہیں آندا. میں آکھیا آنکھ سونیا میں منگیے تے جنت اپنی عطا نال عطا کر دے. وہ سائیاں فرمایا جا تینوں آنکھ بھی دے چھڑیے تینوں جنت بھی دے چھڑیے. اور کسی آگے علم منگیا حضرت ابو ہریرہ یاد کیتی سونیا گلاں یاد کرنا تہاڈیاں گلاں سننا بڑی کوشش کرنا بھی گل یاد رہ جاوے تے تہاڈے کول اٹھ کے جانا تے گل ہی بھول جاندی ہے. سرکار فرمایا ایتھے آپ دی چادر بچھاؤ. آپ نے آپ دی چادر بچھائی نا اس طرح حضرت ابو ہریرہ نے چادر بچھا دیتی تے سائیاں ایک لپ بھریا تے بھر کے اندے وچ پاتا دوسرا بھریا بھر کے اندے وچ پاتا تیسرا بھریا تے بھر کے اودے وچ بظاہر ہاتھ خالی نے لیکن اعلیٰ حضرت فرماندے نے مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں کل جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ ہیں. سائیاں فرمایا اینو انہوں ولیٹ کے اس طرح ولیٹ لیا عرض کی تھی ہون کی کرنا فرمایا اینو سینے نہ لال ہے. سینے نہ لال ہے جدو سینے نہ لال ہے تے سال گزرے 2 یا 1 سال گزریا تے عرصہ گزرن تو بعد آقا دی بارگاہ چاہ کے سائیاں فرمایا ہاں ابو ہریرہ دس تیرے حافظے دا کی حال ہے. عرض کیتی سونیا جدن دی عطا کیتی جے اودن تو لے کے اج تک ابو ہریرہ نو تواڈے سارے فرمان لفظ با لفظ یاد نے. آکھا جیمیں جیمیں تسا فرمایا ابو ہریرہ نو اومے یاد ہے تے 6000 تو زیادہ یا 6500 حدیثاں نبی علیہ السلام دے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایت میں تو انہوں جگہ جگہ تے ملے گا ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جگہ جگہ تے ملے گا کالا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. ابو ہریرہ اے کہنے نے ابو ہریرہ اے روایت کی تھی ابو ہریرہ اے فرمایا ابو ہریرہ اے بیان کیتا. آکھا ابو ہریرہ دس اینا ذہن کتھو لبیا اینا حافظہ کتھو لبیا. تے ابو ہریرہ پاک کہنے لگے لوگوں میرا کمال نہیں ہے ایک کملی والے مصطفیٰ دی عطا دا کمال ہے. حضرات توجہ کریا جے حذیفہ بن یمان میرے نبی دے غلام نے تے اماں دے کولو اجازت منگی اماں اجازت نہیں دیندی بھی نبی دی بارگاہ وچ ہو کے آ جاواں. حضرات توجہ کریا جے ماں آکھیا ایک وعدہ کر کے جا نبی دے کولو جتھے آپ دی بخشش دی دعا کراویں گا میری بھی بخشش دی دعا کرا کے آواں. حضرات ذرا توجہ کریا جے نبی دا غلام گیا آقا دی بارگاہ وچ زور پڑھی عصر پڑھی مغرب پڑھی عشاء پڑھی حضور دے پیچھے نمازاں پڑھیاں. عشاء دا ٹائم ہویا تے اے شکت نہیں ہے گی بھی حضور دے کولے بول پئیے عرض کر لئیے لیکن دسیا انہاں نو جاندا جنہاں نو پتہ نہ ہوئے.
یہ بھی صحابہ دا عقیدہ سی نا حضرات توجہ کہندے نے کہ راج صحابہ دا پیار سی دل کردا سی ہن بھی گل کرنا ہن بھی گل کرنا ہن بھی گل کرنا انہاں نوں مدینے دے ماہی اٹھے تے گھر ول تشریف لے کے جا رہے سن کہندے ایویں حضور جاندے پیسے تے پیچھے پیچھے میں بھی ٹردا جا رہا سا ایک باری سارے بولو سبحان اللہ حضرات رات توجہ کرو حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں آقا دے پیچھے پیچھے جا رہا سا آقا دے پیچھے پیچھے چلدا پیا وا ہاتھ بننے نے نظراں تھلے نے مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر عرض کرن دی کوشش کرنا پھر دل وچ خیال آندا کتے بے ادبی نہ ہو جاوے کتے مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر ہتھ گنا ہو جاوے مدینے دے تاجدار نے رخ انور پھیریا میرے ول ویکھ کے کہن لگے حذیفہ تو جنتی تیری ماں جنتی دس کیویں آیا ہے حضرات حذیفہ بن یمان کہندے نے کملی والیا کم تے ہو گیا ہے بن مانگے دیا اور اتنا دیا بن مانگے دیا اور اتنا دیا دامن میں ہمارے سمایا نہیں بن مانگے دیا حضرت حذیفہ بن یمان سرکار فرمایا تو جنتی تیری ماں جنتی دس کیویں آیا ہے عرض کیتی سونیا جو منگنا سی او تے لب گیا ہون کی دساں اے سخاوت دا کمال ہے سائیاں دی اگے آ جاؤ حضرت سیدنا مولا علی پاک کرم اللہ وجہ الکریم آپ دی سخاوت کیسی سی آپ دے کولے 4 درہم سا 4 درہم تے ہن دل وچ خیال آندا بھی اینی رقم ہو گئی ہے جمع تے اینو کی کریے کروڑا روپیہ بھی بندہ رکھ کے تے پھر بندے نو آس تے امید ہوندی ہے کسی اور پاس نہیں آ جانا لیکن دیکھو اخے اینا مال کس واسطے رکھی بیٹھے ہو پتہ نہیں ایک سا آیا دوسرا آنا ہے کہ نہیں آنا ایک لمحہ گزریا دوسرا آمنا ہے کہ نہیں آمنا رات دا ٹائم ہویا تے ایک آپ نے رات دے ٹائم صدقہ کرتا صبح دا ٹائم ہویا ایک آپ نے صبح دے ٹائم صدقہ کر دیتا پھر ایک آپ نے پوشیدہ اللہ تعالیٰ دی راہ تے دے دیتا تے ایک اعلان کر کے فرمایا ہے کوئی جنہوں ضرورت ہوئے تے ایک ایمیں کر کے رب تعالیٰ دی بارگاہ دے وچ دے دیتا ادھر رب دا قرآن آ گیا فرمایا جڑے راتاں نو چھپ کے تے صبح دے پہلے پیر تے چھپ کر کے تے پوشیدہ تے ظاہراً رب تعالیٰ دی بارگاہ دے وچ اللہ تعالیٰ دی راہ تے خرچ کر دینے اللہ اونا تے راضی ہے اور اونا نو رب انعام اے دیندہ پہ ہے بھی جویں او دنیا وچ اللہ نے اونا نو راضی رکھیا قیامت والے دن بھی نہ انہوں نے کسی شاید ڈر ہوئے گا تے نہ ہی قیامت والے دن کسی شاید خوف ہوئے گا ہر شاید تو اللہ تعالیٰ انہوں نے بے خوف کر دیں گے اور اے آیت کریمہ حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ دی شان مبارک دے وچ نازل ہوئی ہے حضرات توجہ کریا جی اے عطا سی نا آپ دی آپ نہ ایمیں آپ دا ایک قافلہ جا رہا سی تے ایک نبینہ شخص فقیر ہے سی انہوں پتہ لگ گیا بھی علی پاک دا قافلہ گزر دا پہ تے انہیں نا علی پاک نو متوجہ کر کے کہنے لگا اے علی بھوکھاں تے کھان واسطے کچھ بھی کوئی نہیں بڑے دن ہو گئے بھوک لگی ہے تے کچھ عطا ہی کر دے وہ ایک باری سوارے بولو سبحان اللہ حضرات توجہ کرے جو غلام آپ تا کمبر سی تے کمبر نو فرمایا کمبر اے بندہ بھوکھا ہے تے اینو روٹی لے آکے دے دے وہ حضرات توجہ کرو فرمایا کمبر عرض کی دیجی ہے در صفدر حکم ہوئے فرمایا ایندے بعد سے کھانا لے کے آو حضرات کمبر گیا جا کے بیکھیا تے آکر کر دے حضور کھانا تے توشہ دان وچ پہ آئے آپ نے فرمایا توشہ دان دے دے کہن لگا حضور توشہ دان کجاوے اندر پہ آئے فرمایا انہوں کجاوہ ہی دے دے کہن لگا حضور کجاوہ دے اٹھنی دے ہوتے ہیں فرمایا انہوں اونٹی دے دے کہن لگا حضور اونٹاں دی قطار وچ کھڑا ہے فرمایا انہوں
قطاری دے دے حضرت قمر ایک سیر تے کھڑے آئے ہو گئے یا ایک روایت میں چیاندے حضرت قمر آپ غائب ہو گئے آپ دوڑ گئے اس فقیر نو اونٹاں دی قطار دی مہار دے دیتی حضرات فقیر نالے جاندہ پیائے نالے کہندے اے علی تیرا بوا بسدا رہے کہندے علی تیرا در بسدا رہے تیرا گھر بسدا رہے شالا تیری جوڑی جیوے تیرا آستانہ سلامت رہے حضرات را توجہ کرے آجے نالے جاندہ پیائے نالے علی پاک دا ذکر کردہ جاندہ ہے نالے علی پاک دیا شانہ بیان کردہ تے کہندہ جاندہ ہے گا میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں تو من تے باوے نا من مولا علی نو مولا تو من تے باوے نا من مولا علی نو مولا مولا جدا محمد مولا خدا علی میں مرید ہاں علی حضرات نالے جاندہ پہ آئے نالے علی پاک دا ذکر کردہ جا رہے آئے حیدر حیدر دے نعرے مارتا جا رہے آئے علی علی دے نعرے مارتا جا رہے آئے حضرات رات توجہ کرو کافی دن گزرن کے بعد حضرت قمر علی پاک دی بارگاہ وچ آ گئے علی پاک فرمایا اے قمر کدے اینے دن ساڈے تو بغیر نہیں گزارے کدے اینے دن ساڈے تو بغیر تیرے گزرے نہیں نے بڑے دن گزار کے آیا ہے عرض کر لگا حضور تو ساتے بادشاہ آیا سی انہیں روٹی منگی میں کیا روٹی تو شادان وچ پونے وچ تسی آکھیا پونا دے دے وہ میں کیا کجاوے وچ تساں آکھیا کجاوا دے وہ میں کیا کجاوا اونٹ ہوتے تے اونٹاں دی قطار وچ تساں 70 اونٹ دے چھڑے نے دوبارہ سوال تاں نہیں کیتا کتے علی کولوں کھو کے ایک قمر نو وی نہ لے جاوے اے آکھے اونٹ تے دین دے پیو کوئی اونٹاں دا خیال کرنے واسطے بھی دے دیو لیکن اے علی تو آتے تو بغیر اینے دن بڑے اوکھے لنگے نے تے ساری زندگی کی میں گزار سکنا میری ساما دے اندر بھی علی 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 دا ذکر عبادت سمجھ کے عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے کریا کرو کیونکہ مدینے دے تاجدار فرمایا ذکر علی یعنی عبادت اے لوگو علی دا ذکر کرنا عبادت ہی عبادت علی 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 حضرات حضرت قمر کہنے لگے حضور تو آٹے تو بغیر ایک لمحہ بھی نہیں گزر سکتا حضرات رات توجہ کرے آجے علی کسی عام سخیدانہ نہیں ہے علی اس سخیدانہ ہے جڑا فرشاں تے رہ کے عرشاں علی جنت ونڈائے توجہ کریا دے غلام دا نام میسم تمار رضی اللہ تعالیٰ عنہ کوفہ دے بازار دے کھجوراں میں چنالا میرے علی دا غلام ہے علی پاک تشریف لے کے آگئے فرمایا میسم نماز دا ٹائم ہے نماز پڑھیا
کر دے حضور نماز پڑھن جاواں کھجوراں کون بیچے گا؟ فرمایا اج تیری جگہ تے علی کھجوراں بیچے گا۔ حضرات توجہ کریا جے، جنہ بارے حضور نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا من کنت مولاہ فہذا علی المولا، النظر الی وجہ علی عبادہ ذکر علی عبادۃ۔ جنہ دے بارے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا جسمو کا جسمی، دمو کا دمی، لحمو کا لحمی، روحو کا روحی، علی تیرا جسم میرا جسم، میرا جسم تیرا جسم، تیری روح میری روح، تیری جان میری جان، تیرا جسم میرا جسم، تیرا خون میرا خون۔ جنہ بارے آقا اے فرمایا او علی فرما دے تو نماز پڑھ کیا تے میں تیری کھجوراں بیچنا۔ توجہ کریا جی، آپ ریڑی تے کھڑو گے کھجوراں بیچن، ہن آپ کھڑے ہوئے نے تے او بیلی گیا، بیلی جاندا گیا تے نال ہی گاہک بھی آ گیا، کہنے لگا جی ویچنیاں نے؟ فرمایا ویچن واسطے ہی کھڑے ہیں، کنیاں لینی؟ کہنے لگا سارے تول دو۔ فرمایا تولنیاں کی ہے؟ پھر لے جا، ساریاں چک کے دتیاں، فرمایا لے جا۔ آپ فرمان لگے اے دی قیمت؟ کہنے لگا قیمت رب دی رضا ہے۔ آکھیا چلیا جا، علی کولو منگیا بھی کی رب دے نا تے کھجوراں، علی دے کولو اگر علی دے نام تے علی نو منگدا، علی علی دے نا تے علی دے چھڑدا۔ رب تعالیٰ دے صفاتی نامہ دے بچو ایک نام علی بھی ہے، تے حضرت علی پاک کہن لگے ہو چلیا رب دے نا تے منگیا کی کھجورا میرے کولو، علی دے نا تے علی نو منگدا تے علی علی دے نا تے علی دے جھڑدا۔ رات رات توجہ کرے آجے، اور وہ جڑا آن والا کھجورا لے گا لین آیا سی، جڑا وہ کھجورا لے کے چلے آگیا، انہیں نومی سمتمان نماز پڑھ کے آگے، آکے ویکھیا کھجورا کوئی نہیں، کہنے لگے حضور کھجورا کتھے نے؟ فرمایا ویچ چھڑیاں نے۔ فرمایا ویچ چھڑیاں نے۔ کہنے لگے قیمت کتھے؟ فرمایا قیمت رب تعالیٰ دی رضا ہے۔ کہنے لگے حضور میں کیویں؟ فرمایا جڑا کھجورا لینے آیا سی میں اودے کولو قیمت منگی ہے، انہیں کیا حضور اللہ دی رضا تے لیاں نے۔ حضرات فرمایا میں انہوں آکھیا جا چلیا، علی دے کولو منگیا بھی کی کھجورا منگیاں نے، اگر علی دے نا تے علی نو منگدا علی اپنا آپ پیش کر دینا۔ حضرات رات توجہ کرے آجے، اور میسم تمار کہہ لگے اے حضور دسو مینوں کی بچیا ہے؟ فرمایا تو جو منگے گا تینوں عطا ہو جاوے گا۔ کہنے لگا پھر جنت لے دے وہ۔ حضرات علی پاک فرمان لگے جا میسم تینوں جنت لے دیتی ہے۔ حضرات کوفے دے بازاراں تے گلیاں دے اندر میسم تمار جھوم جھوم کے کہندا پھردا ہوئے گا جنت علی دی میں بھی علی دا، جنت علی دی میں بھی علی دا، میں جینا وے ساتھ پیا کون ویسی، کو سردہ ساکی میرا نبی ہے، کو سردہ ساکی میرا نبی ہے، میں جینا پی ساتھ پیا کون پیسی۔ کوئی آکے بھی اے جنت کی میں دے سکتے؟ سرکار نے واضح فرمایا، ابو بکر صدیق پاک نے حضرت علی پاک نے ایک کتے سینے لا کے آکھیا علی مبارک ہوئے کس گل دی؟ میں ہن سن کے آیا حضور دے کولوں جنت دیاں ٹکٹاں علی منڈنیاں نے۔ حضرت علی پاک کہنے لگے ابو بکر پھر تینوں بھی مبارک ہوئے، میں بھی نبی دے کولوں کچھ سنیا۔ کی سنیا جے؟ آہے نبی فرمایا علی ٹکٹ اونوں دینی ہے جدے اوتے مور ابو بکر صدیق دی لگ جاوے گی۔ حضرات حضرت سیدہ النساء العالمین سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا حضرت علی پاک دیاں زوجہ نے، آپ جنتی عورتاں دی سردار نے، تے آپ تے پتر حسن تے حسین آقا علیہ السلام نے ارشاد فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا میرے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے۔ دسو جے جنت اینا دی نہیں تے جنت کنہ دی ہے؟ تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، جو دن کو شب کہا تو رات ہو کے رہی، جیڑا سائیاں فرما چڑھیا اومیں ہی ہو جانا۔
یہ آپ دی سخاوت تے آپ دی عطا ہے. ان سیدہ زہرا پاک سلام اللہ علیہ قربان جائیے آپ دی ذات والا صفات تو. آپ دی تو آپ دا نکاح مبارک حضرت علی پاک نال ہو گیا نا تے رخصتی ہوئی نا تے اگلے دن نبوت فقیر نہیں آ گئی. ایک سوالن آ گئی, منگتی آ گئی تے آ کے بوہا کھڑکایا. بوہا کھڑکا کے تے اندر آئی سیدہ زہرا پاک دے کھولے کہن لگی غریبنی بڑیاں تے کپڑے کوئی نہیں پان واسطے تے ایک کپڑیاں دا سوٹ ہی عطا فرما دے. ان توجہ کریا جے ذرا سیدہ زہرا پاک سلام اللہ علیہ پہلے نا آپ پرانا سوٹ دین لگیاں پھر دل وچ خیال آیا نہیں اے نہیں دینا کیونکہ رب دا قرآن ہے. قرآن یاد آ گیا. اگر تیاں نو قرآن پڑھایا ہوئے تو آپ دی زندگی دے اندر قرآن نو شامل کر لیندیاں نے تے جنہ دے گھر وچ قرآن نازل ہوندا رہیا ہوگا. سیدہ پاک گئیاں نواں سوٹ چکیا قرآن یاد آ گیا. رب دا قرآن پڑھیے ایک واری آکھو سارے سبحان اللہ. اے میں نے قرآن بڑا بلند آواز نال آکھو سبحان اللہ. حضرات رات توجہ کرو رب تعالیٰ دا قرآن یاد آ گیا. رب تعالیٰ دا قرآن فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. رب تعالیٰ دا قرآن فرماندا ہے ہرگز تساں بلائی نو نہیں پہنچ سکدے کدوں تک جدوں تک او شے رب تعالیٰ دی بارگاہ وچ قربان نہ کرو جڑی تانوں سب تو سونی تے سب تو پیاری تے سب تو عزیز لگدی ہے. سیدہ زہرا پاک نے نواں سوٹ تکیا تے چک کے اس فقیر نو دے کے آکھیا فقیر نہیں ہے جا چلی جا کیا یاد رکھے گی سیدہ دے بوئے دی سوالی بڑی سا. حالانکہ تیاں پیو دے گھر دی شے کسے نو دیندیاں سنبھال کے رکھ دیاں نے لیکن آکھیا اے زہرا اے تینوں سب تو پیارا لگدا ہے اے رب دی بارگاہ وچ اینو دے اینو رب دی راہ تے دے پھر عرشاں اللہ خدا بھی تیرے تے راضی ہو جاوے گا مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جاوے گا. حضرت سیدنا امام حسن امام حسین پاک تے نا بیماری لاحق ہو گئی. انج کہہ لو بھی شہزادیاں دی قدم بوسی کرنے واسطے بیماری آ گئی. ان آپ بیمار ہوئے نا تے پتہ لین واسطے مدینے دے تاجدار تشریف لے کے آئے. اس بیماری تو بھی صدقے جائیے جدی تیمارداری کرنے واسطے خود مدینے والا محبوب آوے. سرکار تشریف لے کے آئے سائیاں بیکھیا آخر اولاد سی. حضرت علی پاک بھی پریشان حضرت زہرا پاک بھی پریشان تے انہاں دی ایک کنیز سی فضا جڑی بادشاہت دا محل تے تخت ہر شہر ٹھوکر مار کے تے انہاں دی غلامی وچ آئی سی نکرانی سی. سرکار علیہ السلام نے فرمایا منت منو کی کرو منت منو بھی اللہ حسن تے حسین نو شفا یاب فرماوے تے 3 دن دے روزے رکھاں گے. سیدہ زہرا پاک نے بھی منت مان لئی حضرت علی پاک نے بھی منت مان لئی تے منتاں اے ہوندیاں نے ہن ساڈے بیلی منت من ٹور پیندے نے آخر مان لو یا گل وچ پاواں گا تینوں کوئی سزا ہے 7 کپڑے فلانے شرین نال بن کے آواں گا وجہ پیر وچ کڑا پاواں گا کی وجہ ہے. سرکار علیہ السلام دا فرمان ہے حدیث پاک دا مفہوم ہے کہ اگر انگلی دے وچ کسی نے لوہے دا چھلا بھی پایا ہوئے گا تو او لوہے دا چھلا قیامت والے دن اگ دا انگارہ بن جاوے گا. تیرا سنگل پا کے پھرے ہاتھ کڑیاں پا کے پھرے بیڑیاں پا کے پھرے ایسے بندے دا دین نال تعلق ہو سکدا نہیں. اہل سنت نال تعلق ہو سکدا جڑا شریعت دیاں حداں توڑے سال ناوے ہی نہ جڑا ادھے کپڑے پا کے پھردا او بھی ولی ہے جڑا پورے لا کے پھردا او بھی ولی ہے. ڈرامے بازی ہے کوئی دین نہیں. اے شریعت دا تارک تے ہو سکدا ہے کدے بھی اللہ اللہ ہو سکدا نہیں. اے سوال مان لون فلانی جگہ تے رکھ کے آواں گے تے یہ کران گے وہ کران گے کیوں وادو آیا کسے غریب نو دے دے وہ کوئی کپڑا تو اگر منت منی ہے میں کپڑا دینا تے چل کسے غریب نو دے دے دا کوئی گزارا تے ہوئے
وہ ایک جنا جا کے بن کے آ جاتا تے سال بعد وہ شرین جڑا وہ کپڑے لدیا پیا ہوندا ہے انج لگدا ہے کپڑے دی دکان کھلی ہے انہاں چیزاں دا شریعت نال تعلق ہے کوئی نہیں بظاہر ہو سکتا ہے تو انہوں مذاق لگتا ہوئے مزہ لگتا ہوئے واللہ با خدا انہاں چیزاں دا شریعت نال تعلق نہیں ہے اے سنو ذرا منت کی میں منی حضرت زہرا پاک بھی آکھا 3 روزے رکھاں گی حضرت علی پاک بھی آکھا 3 روزے رکھاں گا تے نال ہی فضا کہن لگی اگر مالک روزے رکھن گے تے میں نکرانی نہیں اللہ انہاں نو صحت دے میں نکرانی ہو کے حسنین کریمین دی میں بھی 3 روزے رکھاں گی ان بیماری نے ڈیرے چک لے تے شفا قدم بوسی کرنے واسطے آ گئی ہے تندرستیاں آ گئی ہیں ان منت منی سی تے منت جیڑی جائز منت ہوئے انہوں جنہ جلدی پورا کیتا جا سکے انہوں پورا کرنا چاہیے ان روزہ رکھنا ہے تے سامنے سوائے پانی دیکھو جو بھی نہیں پیا حضرات توجہ کریا جے جنہ دے کارتا صدقہ کائنات پوری رزق کھاندی پئی ہے نا آج انہوں نے پانی دے نال روزہ رکھے ہے امام حسن امام حسین سیدہ پاک مولا علی پاک اور جناب فضا نے پانی نہ روزہ رکھیا تے افطاری دا ٹائم جو قریب آیا نا تے حضرت علی پاک ایک یہودی دے کولے گئے آپ دھارے جون چک کے لے کے آئے آکھا یار گھر پکانا واسطے کچھ بھی کوئی نہیں دھارے جون دے دے آٹا بنا کے تے روٹی پکا لواں گے تے جدو میرے کولے ہوئے تینوں واپس بھی کر دے وہاں گے اور اس یہودی نے دے چھڑے آٹا بنا کے گن کے سیدہ زہرا پاک نے آپ دے ہتھاں نال روٹیاں بنائیاں ہیں ایک باری آنکھوں سارے سبحان اللہ حضرات رات توجہ کرو جدو کھانا بن گیا روٹیاں بن گئیاں جدو افطاری دا ٹائم قریب آیا ان قریب حضرت بلال حبشی اذان پڑھنے والے سن بوئے تے آ کے کسی نے دستک دیتی کہنے لگا بھوکا ماں کھان واسطے کچھ نہیں روٹی عطا کر دے ہو حضرات نبی دے گھر والے نے روٹیاں اٹھائیاں اٹھا کے فقیر نو دے دیتیاں پانی دے نال افطاری کیتی ہے دوسرا دن آیا پھر پانی نال روزہ رکھیا پھر ادھارا آٹا لے کے پھر فقیر آ گیا 3 دن میں گزرے بار بار فقیر آندا پیا ہے بار بار سوالی آندا پیا ہے حضرات 3 دنوں تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے تے آ کے ویکھیا امام حسن و حسین دے چہرے مرجائے نے لیکن پھر بھی رب تعالیٰ دا شکر کر دے پینے سیدہ پاک نو پوچھیا سیدہ پاک نے لا کے جو دست بوسی کر لئی سیدہ پاک نے والد دے ہتھاں نو چومیا حضور آ کے بیٹھ گئے سیدہ پاک نو پوچھیا اے زہرا کیویں حسنین کریمین دے چہرے مرجائے نے عرض کیتی حضور اج 3 دن گزر گئے نے کھانا نہیں کھادا پانی تے گزارا کرنے شام دے ٹائم فقیر آ جاندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا اے زہرا اگر تساں اللہ تعالیٰ دی راہ تے دین والے ہو اگر تساں اللہ تعالیٰ دی راہ تے خرچ کرنے والے ہو اگر تساں اللہ تعالیٰ دی راہ تے فقیراں نو دیندے ہو بھکھیاں نو رجاندے ہو میں مصطفیٰ بھی راضی ہاں تے ارسال خدا دا وعدہ سونیا اپنی بیٹی نو پیغام دے دے وہ میں رب بھی راضی ہاں میرے فرشتے بھی اینا تے راضی نے اللہ زندہ باد زندہ حضرات توجہ کرے آجے ایک بی بی آگئے تھے نا بوہ کھڑکا کے کہنے لگی مولا حسن مجتبہ آپ دی ولادت نو ہوئے تک کوئی 5-7 دن ہوئے سن تے آپ دے واسطے نا جبریل ایک بڑا سونا کرتا لے کے آیا سی تحفے دے اندر رب دی جنت دے بچوں تے سیدہ زہرا پاک نے وہ کرتا امام حسن مجتبہ آپ نو پایا ہویا سی تے وہ بی بی آکے کہنے لگی غریبنی بنیاں تے پتر میرا چھوٹا جے ہے تے کپڑے کوئی نہیں تے کپڑے ہی دے دے وہ سیدہ زہرا پاک نے آپ دے پتر دا او کرتا جڑا قیمتی سی او کرتا لا کے تے انہوں دے چھڑیا آکھیا تیرا گزارا ہو جاوے اسی آپ ہی کر لائیں گے یار جنہ ماپیاں نے تربیت کیتی ہوئے ایسی تے پھر پتر حسن تے حسین ہی بن دینے نا
جڑے آپ ایڈے سخی ہون انہاں دی اولاد دی سخاوت دا کی عالم ہوگا. توجہ کریا جے مولا حسن مجتبی دے بوئے تے کہ فقیر آ گیا سوالی آ گیا تے آ کے کہنے لگا حضور بھوکھاں بچے بھوکھے مردے پہنے کار کچھ بھی کوئی نہیں تے مہربانی کرو سخیاں دی اولاد ہو سخی ہو لاجپال ہو تے مہربانی کر کے کچھ نہ کچھ عطا کر دے. وہ آپ نے بورا مال و متا دا پریا تے پر کے دے سیروں تے رکھ دیتا. حضرات ذرا توجہ کرو سر تے رکھے کدے ادھر ڈول دے کدے ادھر ڈول دے کدے ڈگ دے کدے ٹہندا جا رہا ہے. حضرات امام حسن مجتبی نے اپنے ایک غلام نو فرمایا غلام ایک کمزور ہے بڑے دن ہو گئے لگدا کھانا نہیں کھادا اے دے کولو بدن نہیں اٹھایا جا رہا. فرمایا جا کلی بن کے اے دا سامان دے کندھے اُتے چک کے لے کے جا اے دے گھر تک چھڈ کے آنے نہ معاوضہ لینے نہ دے کولو کرایا لینے انہوں پتہ لگے میں سیدہ دے بوئے دا سوالی بن کے گیا. حضرات را توجہ کرے آجے اے مولا حسن مجتبی کون نے سرے راہ گزر دیا ایک بندے نے گالا کرنیا شروع کر دیتیا. آپ نو تانے مارنے شروع کر دیتے آپ نو مینے مارنے شروع کر دیتے. آپ نے اپنے غلام نو فرمایا تو رک جا میں ہونے ہی آ رہا. اس بندے نو نال لیا جڑا گالاں کردہ پیا سی نال لے کے گئے نے پہلے او دا منہ ہاتھ دھوایا پھر پانی پلایا کھجوراں کھوائیاں روٹی کھوائی دودھ پیش کیتا پھر جان لگیاں خرچہ بھی دیتا کپڑے بھی دیتے سواری بھی دیتی ہے سب کچھ عطا کر کے جدو تورن لگے غلام کہن لگا حضور او گالاں کردہ رہا ہے تانے ماردہ رہا ہے میں نے ماردہ رہا ہے تو ساں عطا کر دے پے ہو. فرمایا غلام اصل دے اندر اونے گالا کڑ کے اپنی ماں دی تربیت دا پتہ دسیا ہے. فرمایا اینو عطا کر کے اینو کھانا کھوا کے اینو کپڑے دے کے اینو سواری دے کے حسن نے اپنی ماں فاطمہ تجارہ سلام اللہ علیہ دی تربیت دا پتہ دسیا ہے. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ جیڑا کہندہ میری بیٹی نو عزت سیدہ پاک دے صدقے لبے ایک باری ذرا بولے سبحان اللہ. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اعلان ہوسی حشر نو نظرہ جھکا لو والد دی لے کے آ رہی ہے دستار فاطمہ والد دی لے کے آ رہی ہے دستار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ سردار جو بھی منگنائی در فاطمہ تو منگے سردار جو بھی منگنائی در فاطمہ تو منگل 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 سردار جو بھی منگنائی در فاطمہ تو منگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ انہیں گالا کڑ کے آپ دی ماں دا پتہ دسے
میں او دی خدمت کر کے اپنی ماں اما زہرا پاک دی تربیت دا پتہ دسے امام حسین پاک کو ایک عرابی آ گیا، عرابی بھی سی تے صحابی بھی سی، عرابی بھی سی تے صحابی بھی سی۔ حضرات توجہ کریا جے، آ کے سلام عرض کیتا تے سلام عرض کرن تو بعد نہ کہن لگا دل تے نہیں کردا سی کسے دے بوئے تے جاواں کیونکہ نبی دا کلمہ پڑھیا تے نبی دا صحابی ہاں، لیکن تواڈے بوئے تے اس واسطے ہیں نبی دا فرمان یاد آ گیا سی۔ فرمایا کی فرمان یاد آیا ہی؟ ایک وقت ایسا سی کہ سیدہ زہرا پاک امام حسن تے امام حسین پاک نو حضور کو لے کے گئیاں تے سرکار علیہ السلام نے فرمایا عرض کیتی حضور انہاں نو کچھ عطا کرو۔ سرکار علیہ السلام نے ارشاد فرمایا سیادت تے سرداری میں مولا حسن نو دیتی ہے تے سیدہ پاک آپ دے بارے فرمایا اے اور حضرت امام حسین دے بارے فرمایا صحابت شہادت اساں اینو عطا کر چھڈی ہے۔ حضرات توجہ کرنا ذرا، کہنے لگا فرمان تو اڑے نانے دا یاد آ گیا بھی کدے کوئی اوکھا ویلا آوے اگر کسے کو لو منگو نا تے سب تو پہلے ویکھو عربی و نسل ہے، شریف خاندان تعلق رکھن والا ہے، قرآن دا حافظ تے قرآن دا عامل بھی ہے، عمل بھی کرن والا ہے، اس تو بعد عادل بھی ہے، عدل بھی کرن والا ہے، تے اس تو بعد ویکھو بھی حسین و جمیل خوبصورت بھی ہے۔ آپ فرمان لگے 10 پھر کیویں آیا؟ کہنے لگا حضور اے ساریاں شیواں تواڈے وچ پائیاں نے، سارا کچھ تواڈے وچ ویکھیا ہے تے آپ فرمان لگے ہن منگ کی منگنا ہے؟ انہیں آپ دی حاجت منہ بولیا نا تے زمین اتے لکھ دیتا تے آپ نے ان دی حاجت سمجھ لئی تے سمجھن تو بعد نا آپ نے ایک تھیلی ہیریاں دی لے لئی تے فرمان لگے بھی اے ہیرے نے 3 حصے انہاں دے ہیریاں دے نے، 3 سوال کروں گا جواب دیں گا تے تینوں میں 3 اے سارے دے دیں گا، تیری زندگی بڑی سونی لنگ جاوے گی۔ آپ نے 3 سوال کیتے، انہاں 3 جواب دے دیتے، فرمایا اے تینوں تیرے جڑے سوال کیتے سن انہاں جڑا جواب تو دیتا ہے نا انہاں جواباں دے بدلے تینوں اے انعام عطا کیتا ہے۔ عطا دا طریقہ کیسا ہے؟ ویکھو کیسا طریقہ ہے بھی اگلے نو محسوس بھی نہ ہوئے بھی میں منگدا پیاں، بھی او دی عزت نفس بھی مجروح نہ ہوئے تے 3 سوال انہوں پوچھ لے، انہیں جواب دے، سوکھے سوال پوچھے تے انہیں جواب بھی دے چھڑے تے جواب دین تو بعد آپ نے فرمایا اے ہیرے جڑے نے انہاں دا تو مالک ہے، جا تو ہی استعمال کر سکنا، تیریاں نسلاں بھی استعمال کر سکدیاں۔ حضرات منگتا خیرات لے کے نالے جاندہ پیاوے گا، نالے کہندہ ہوئے گا افضل ہے کل جہان میں گھرانہ، ایویں نہیں سارے بولو افضل ہے کل جہان میں گھرانہ، گھرانہ